جیڑا بندہ غصے نو پی جاندا ہے، جیڑا بندہ لوگاں نو معاف کر دیندا ہے، جیڑا بندہ لوگاں نو معاف کر دیندا ہے۔ آئیے میرے آقا علیہ الصلوۃ والسلام انج کر کے جناب مسجد نبوی دے اندر محفل لگی ہے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام انج کر کے صحابہ دے نال بیٹھے نے، او تیریاں میریاں محفلاں بھی نے، لیکن کیا کہنے جڑی محفل آمنہ دے لال محمد نے سجائی ہے۔ دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، دربار رسالت کی کیسی وہ گھڑی ہوگی، حسان کے ہونٹوں پر جب نعت نبی ہوگی، ابو بکر و عمر ہوں گے، عثمان و علی ہوں گے، حسنین کے نانا کی کیا بزم سجی ہوگی۔ میرے پیغمبر ہیں مسجد نبوی دے اندر نے ان میرے آقا دے یار میرے نبی دے اردا گرد بیٹھے نے، میرے آقا فرماندے نے صحابہ جی سونیا، فرمایا ہونے ایک بندہ آن والا ہے تے او جنتی ہے، او کون ہے؟ او بولو گنگے او کون ہے؟ او جنتی ہے۔ میرے آقا ان کر کے بیٹھے نے، ایک بندہ ہے انہیں پرانے جا کپڑے پائے نے، اسی تے جڑا فارچونر تے آوے نا پاویں قسطاں تے لئی ہوئے، جڑا فارچونر تے آوے کالی گڈی ہوئے، کالے شیشے ہون تے جناب اگے پیچھے جناب کن ٹوٹے ہون، اسی کہنے لے بھئی اے کیسیاں موجاں لے رہا ہے، اے پتہ لگے گا کی بننا ہے، ہائے ہائے میں قربان جاواں۔ میرے آقا فرماندے نے اے میرے یارو ایک بندہ آ رہا جڑا جنتی ہے، بندے نے پھٹے پرانے کپڑے پائے نے، جڑا میلی جی چادر لئی ہوئی ہے، آ کے میرے نبی دی مجلس اندر بیٹھ جاندا ہے، نبی دے یار ویندے نے اے تے جناب کوئی ایڈا پاپولر بندہ کوئی نہیں، ایڈا مشہور و معروف بندہ کوئی نہیں، اجنبی جی بندہ ہے تے میرے آقا نو جنتی کہہ رہے نے، اے بندہ جنتی ہے، وہ بندہ اٹھ کے چلے جاندا ہے، دوسرا دن ہوندا ہے، میرے آقا فرماتے نے او میرے او پروانے جی جی سونے آ، میرے آقا فرماتے نے کہ بندہ آ رہا جنتی بندہ ہے، اوہی بندہ دوسرے دن ہوندا ہے، پھٹے پرانے کپڑے پائے ہوئے نے، نبی دے یار ویندے نے تعجب کردے نے کیڑی نیکی ہے اے دے اندر، تیسرا دن ہوندا ہے، پھر میرے آقا فرماندے نے ایک بندہ آ رہے ہیں اللہ دیاں جنتاں دا مہمان ہے، اوے وان والے تو چلنا مدینے دیاں گلیاں دے اندر آمنہ دے لال تینو رب دیاں جنتاں دا مہمان کہہ رہے ہیں، جنتاں دا مہمان کہہ رہے ہیں۔ تیسرا دن ہوندا ہے جدوں ان کر کے میرے نبی دی مجلس وچ اٹھدا ہے، دو تین میرے نبی دے یار دے پیچھے پیچھے جا رہے ہیں، پیچھے پیچھے جا رہے ہیں، پتہ کریے یار کم کیڑا کردا ہے، ہائے وہ کیڑا فن ہے دیکھو، وہ کیڑی کسوٹی ہے دیکھو، وہ بندہ گھر چلے جاندا ہے، یہ نہ جا کنڈی کھڑکائی، من دکل باب کون آیا بھئی؟ کہندے جی اسی آئے ہیں تواڈے مہمان ہاں، انہیں کہا ست بسم اللہ، سانو کو بندہ فون کرے نا تے اسی پوچھئے کون ہے؟ اے مہمان ہوا نا میں تے ملتان ہاں، تو مہمان ہے تے میں ملتان ہاں، میں ایتھے نہیں ہے، ہائے انہیں کہا ست بسم اللہ، میں صدقے جاواں میرے نبی دے یار مہمان آئے نے، کہندے نے جی تیرے گھر رہنا ہے، او جناب ایک دن دو دن خدمت کردا رہا، 3 دن ہو گئے کیونکہ مہمان 3 دن ہوندا ہے، 3 دن مہمان ہے، جان لگے نے تے نبی دا یار کہندا ہے جنتی، کہندا یار کیڑے کم آئے سو مینوں کم تے دسو، کھون پیون تو بعد کم پوچھیا، 3 دن کھون تو بعد اسی آن لگے پوچھنے اچھا خیر سی کیویں آیا ہے پھر، یعنی اجے پانی بھی نہیں پوچھیا انہوں، ہاں بھئی کیویں آیا ہے، وہ کہندا کمڑیا کچھ ہے میں کھوا پیا لا، پہلو کم بھی پوچھ لئی، ہائے گلاں کرنیاں بڑیاں سوکھیاں نے، اے میرے نبی دا پروانہ 3 دن خدمت کیتی، مہمان نوازی کیتی ہے، ہائے اللہ میں قربان جاواں، اے کہندا دسو تے صحیح کیویں آئے جے، تے کہندے نے یار گل اے وے اسی نا تینوں تے نہیں پتا
तू आया पहले दिन नबी पाक ने फरमाया रब दियां जनतां दा मेहमान आ रहा है। दूसरे दिन तीसरे दिन वो बंदा रोन लग पैंदा है, हाय बंदे दियां अखां चों आंसू निकल आउंदे ने, कहंदा मेरे वर्गा गुनहगार बंदा, कपड़ियां फटियां वाला, पैरां च जुत्ती कोई नहीं, ते आमिना ते लाल मैनू जन्नत दा मेहमान कह रहे ने, मैं जन्नती हां। ओ नबी दी ज़बान विचों जन्नत दे नकारे वज रहे ने, वन नजनिया हवा मा सल्ला साहिबुकुम व मा खवा व मा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयु ओ कहंदे ने यार गल वे वेखण आए सा तू करना की है, वो ही नमाज तू पढ़ना जिहड़ी असीं पढ़ने हैं। यार सारे काम साडे वाले ही करना है, कोई अनोखा काम कोई नहीं जिहदी वजह तो तैनू पता भी नहीं। ते आमिना दे लाल मुहम्मद कह रहे ने ये जन्नती है। हाय ओ बंदा नाले रोई जा रहा, कहंदा काम ते सारे तुहाडे वाले ने, पर एक काम मैं करना वा, रात नूं जिदों मैं अपने बिस्तर ते लेटन लगना ते नाले मैं रो पैना, नाले मैं अपने दाता ते दस्तगीर नूं कहना वा, ऐ अल्लाह दुनिया ते अज जिन्ने भी मेरे नाल ज़्यादतियां कीतियां ने मैं सारियां नूं मुआफ कर छड्या है। जिन्ने मेरे नाल वादा कीता है, घाटा कीता है, अल्लाह मैं तेरी रजा वास्ते सारियां नूं मुआफ कर छड्या। इत्थे प्यो पुत्र नूं मुआफ करन ते नहीं, ते बाबा दे पुत्र तरले भी कीती जावे, बाबा दा मैं नहीं हो मनना। उन्हें दसिया मैं तुहानूं नुस्खा दसना, इत्थे किसी बंदे कोल कोई नुस्खा हत्थीं आ जाए ना किसी हकीम कोल, वो मर जांदा पर नुस्खा नहीं जे किसी नूं दसदा, बई किते नुस्खा मेरा जनाब किसी नूं पता ना लग जाए। उन्हें आख्या तुहानूं मैं नुस्खा दसना, जन्नत दा नुस्खा की है, वल काज़िमीन अल गैज़। आए कुरान में तेरे अंदाज तो कुर्बान जावा, वल काज़िमीन अल गैज़ वल आफ़ीना अनिन नास वल्लाहु युहिब्बुल मुहसिनीन। अल्लाह मैनू ते तुहानू भी लोगां नू मुआफ करने दी तौफीक अता फरमाए।